بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم جی۔ بس، بس، کی؟ 50 بار بول رہے ہیں، پڑھنے لکھنے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے، ہیں؟ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ، IAS بنو اور دیش کو سنبھالو۔ کی ہو گیا؟ کیہڑے کم لگ گئے او؟ کیہڑے جلسے چ وڑے دے او تسیں؟ ہجے تک جلسہ نہیں مکا تہاڈا۔ اچھا، پتر میرے چ لگا سوار ہویا رہیا۔ آہو۔ تے او بھین بھائیو، الیکشن لڑن ڈئے او تسیں۔ اچھا جی، اللہ پاک سانوں وکھرا سلامت رکھے، اللہ پاک خوش رکھے۔ تو میرے بھین بھائی کیسے نیں؟ اور میرے بھائی، میری اک سسٹر نے، اوہناں نے مینوں کمنٹ کیتا اے، بھائی ایہہ بہتاں ایویں ایہہ کہی اے کہ سانوں بڑیاں نے پچھیا کہ تہاڈا ولاگ کیوں نہیں آ رہیا، مینوں کوئی نہیں پچھیا۔ بس اک سسٹر نے انسٹاگرام تے مینوں پچھیا، اوہناں کول انسٹاگرام دا میرا ہے سی، تے کہندے کہ کیوں نہیں ولاگ آ رہیا، تے دسیا میں کچھ گھر دیاں گھریلو پریشانیاں اور کچھ وقت دا، وقت نہیں سی ملدا پیا۔ رکشے دا کم بہت کیتا، تھوڑا کیتا یا بہت کیتا، کم اک ہی ہوندا۔ ذہن اپسیٹ ہیگا سی، ٹھیک نہیں رہیا۔ عاصمہ ہالے وی ٹھیک نہیں لگا ایہہ وی، اور دوائی لین گئے، راتی وی دوائی لین گئے رہے سی۔ پرسوں نارووا گیا ہاں میں دوائی لین واسطے رکشے دے، تے ولاگ نہیں بنا سکیا۔ اس توں بعد لگاتار کوئی 10-12 دن ولاگ نہیں آیا، 5-6 دن میں نزلہ بخار چڑھیا، بخار ہو گیا سی۔ ماشاءاللہ کل دا ٹھیک اے، اللہ خیر کرے۔ تے اس کر کے نا، اس طرح مصروفیت اور دماغ اپسیٹ ہیگا سی گھریلو کوئی پریشانیاں توں، اور باہر جدوں رکشہ لے کے تر جانا، فیر اودھر ہی دھیان رہنا، کم اودھر ہی رہنا، اور ذہن چ نہیں آنا، ذہن فریش نہیں ہیگا۔ اور دوسرے نوں پتا کہ میں اکھ بنوان جا رہیا، اج کل دے وچ چیک کران جانا میں، اور اکھ دا مسئلہ مینوں ویکھن دے وچ، ویڈیو ویکھن دے وچ، موبائل ویکھن دے وچ مینوں مسئلہ آ رہیا۔ اللہ پاک سلامت رکھے۔ بھین بھائیو، دعاواں چ یاد رکھیو۔ تے نالے سب توں ودھ کے اور شعبان دا مہینہ بہت بہت مبارک ہووے، اور اس توں وی ودھ کے کائنات دی عظیم ہستی جناب امام حسین علیہ السلام دا ظہور پر نور مبارک ہووے۔ اور 3 شعبان کل گزری اے، اج 4 شعبان نوں جناب مولا غازی عباس علمدار دی ظہور پر نور دی مبارک میرے بھین بھائیاں نوں بہت بہت مبارک ہووے۔ اور پاک ہستیاں اس شعبان دے مہینے وچ وی آئیاں نیں، ظہور فرمایا۔ اور 5 شعبان دی جناب زین العابدین دی ولادت اے، اوہ وی ایڈوانس مبارک میرے بھین بھائیاں نوں۔ اور 1 شعبان دی بی بی زینب سلام اللہ علیہا سرکار دی ولادت مبارک اے، اوہ وی میرے بھین بھائیاں نوں بہت بہت مبارکاں نیں، بہت بہت مبارکاں دا مہینہ اے۔ اللہ پاک اس مہینے دے صدقے اور شعبان دے، رجب دے مہینے دے صدقے اللہ پاک ساریاں نوں اپنے اپنے گھراں چ خوش رکھے، سارے آباد رہن۔ جنہاں جنہاں بھین بھائیاں نے دعاواں ولوں مینوں کہیا ہوندا، اللہ پاک اوہناں دیاں ساریاں مراداں، دلی مراداں پوریاں کرے۔ جیہڑیاں جیہڑیاں کوئی پریشانیاں، مصیبتاں نیں، اللہ پاک دور کرے ایہناں پاک ہستیاں دے صدقے چ، جنہاں جنہاں دے ظہور پر نور نیں، اور اللہ پاک ایہناں دے صدقے ساڈیاں وی پریشانیاں دور کرے، ساڈیاں مشکلاں وی آسان فرمائے۔ بھین بھائیو، دعا کر چھڑیا کرو۔ جیہڑیاں اسیں دعاواں تہاڈے واسطے کرنے آں، اوہ تہاڈے واسطے نہیں، ساڈے واسطے ہوندیاں نیں۔ اللہ پاک فرماندا کہ کسے واسطے دعا کردے او، کسے واسطے چنگی کردے او، اوہ تہاڈے واسطے ہوندی اے۔ اور بھین بھائیو، دعاواں دے دن نیں، اور اج وی بہت خاص خوشیاں دا دن اے۔ اللہ پاک میرے بھین بھائیاں نوں، دیکھن والیاں اتے جیہڑیاں جیہڑیاں کوئی دلی جائز مراداں نیں اوہناں دے دلاں دے اندر، اوہناں دے اندر اللہ پاک پوریاں کرے۔ حضرت شہنشاہ وفا غازی عباس علمدار دے صدقے۔ اور بھین بھائیو، بس اس طرح ہی۔ اور بچے سکولوں آئے ہن، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ اور دوپہر دی روٹی روٹی کھادی اے، ٹیوشن تر گئے نیں ساڈے بچے۔ تو اس طرح ہی میں ٹھیک ٹھوک نہیں رہیا، کمزوری بہت زیادہ۔ ہالے میں موبائل پھڑیا تھوڑی دیر، ہالے 1 منٹ ہی، 2 منٹ ہی ہوئے نیں تے بازو تھک گیا۔ تے میں سونا پیا ہاں، عاصمہ اوہ پہلے ویڈیو شروع کرن توں پہلے کہن لگا کہ میں نا اوہ اینی دیر ہو گیا یوٹیوب دا کم کردیاں ہاں تے سٹینڈ نہیں لیا سکیا، سٹینڈ لینا سی، اوہ نہیں لیا سکیا میں۔ تے اوہ لیانا، اوہ وی مائیک لیانا۔ بس ایہہ گلاں کردے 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 وقت گزر گیا، کچھ وی نہیں ہویا، نہ ہونا، پتا نہیں بچیاں چ۔ کوشش کراں گا ہن لے آواں ویسے میں۔ پتا نہیں ساڈا چینل چلنا کہ یا نہیں چلنا۔ ہاں جی۔ بس اسیں 3-4 سال ہو گیا چلاندیاں، محنت کرنے پئے آں۔ ہاں جی، تے بس اللہ ہی اے بہتر کرن والا۔ ہور میرے دل آن ڈیا سی، میرے دماغ چ اج کل خبراں چلدیاں پئیاں، الیکشن ہو گیا۔ اللہ پاک اس الیکشن دے ہون دے بعد جیہڑیاں کوئی حکومتاں قائم ہونیاں، اللہ پاک حق اور سچ تے قائم ہون، اللہ پاک کرے۔ پاک ہستیاں دے صدقے، اس پاک مہینے دے صدقے، شعبان دے مہینے دے صدقے، جیہڑا وی کوئی ساڈے تے حکمران بنے، اللہ پاک چنگا ہی لیاوے، چنگا ہی ہووے۔ بس ایہہ امیداں تے ہی زندگی گزار لئی اے، اگے زندگی گزارنے پئے آں۔ اوہ ساڈے ملک پاکستان تے کوئی حکمران ایسا آئے کہ جیہڑا حق سچ دی آواز بلند کرے اور غریباں نوں، مسکیناں نوں، جیہڑے ساڈے ملک دی عوام، اوہناں نوں سکون ملے تے جناب کوئی انصاف دا بول بالا ہووے اور اسلام دا بول بالا ہووے۔ اور بھین بھائیو، اور کمنٹ وچ ضرور دسیو اپنے کس طرح زندگی گزاردے پئے او، کس طرح گزری اے، اور کمنٹ ضرور کریو۔ اللہ پاک خوش رکھے۔ تو اج میں ذہن سی کہ بچیاں نوں نا کوئی چیز بنا کے دیندے، خوشیاں دے دن نیں۔ انشاءاللہ روزانہ اور مسلماناں لئی، مومناں لئی روزانہ عید اے۔ شعبان دے مہینے چ وی، رجب دے مہینے چ وی رہی اے۔ شعبان دے مہینے چ کل جناب 5 رجب نوں، 6 رجب نوں امام زین العابدین علیہ السلام دی ولادت ہیگی اے۔ کل یا بنا دیاں گے فیر، کل بچیاں نوں کوئی چیز بنا دیاں گے۔ اج اونج بنا کے دتی اے مٹھی روٹی، اوہ وی تہانوں سین دسنے آں اسیں اپنی ویڈیو چ۔ تے مٹھی روٹی کھا کے گئے نیں ٹیوشن ہن۔ اور میں چلو مٹھی روٹی کھا کے تے ہن ٹائم پچھے بچدا کوئی نئیں پیا۔ تے میں اپنی اکھ دی وجہ توں وی پریشان آں، ولاگ بندا نئیں پیا۔ اور کم تے وی فیر ایسا شام نوں، اگے میں رات نوں گڈی چلاندا رہیا، ہن اوہ وی نئیں چلان ڈیا۔ رات نوں گھٹ نکلی، دنے جیہڑا کم ہوندا مساں اوہی ہوندا اے۔ اور چھٹیاں توں بعد نا، اوہ الیکشن توں بعد چھٹیاں پئیاں سی، اس توں بعد کوئی دو دن کم ٹھیک رہیا اے تے دو تن دن فیر بہت ٹھنڈا مٹھا رہیا۔ چھٹیاں ختم ہوئیاں سی، بچے اپنے اپنے گھراں چ، نانکے، کوئی دادکے گیا، کوئی نانکے گیا، کوئی ووٹ پان واسطے دنیا آئی دی سی، اوہ وی واپسی گئی سفر۔ تے بساں بُساں دا رش رُش کافی رہیا تے رکشے دا وی ٹھیک رہیا۔ تے ہن وی انج ای رہیا، اج وی انج ای سی، کل وی، پرسوں وی انج ای سی۔ تے اللہ پاک رزق دین والا ہوندا اے۔ تے عاصمہ لئی وی بہت زیادہ دعا کریو، بہت زیادہ بیمار اے۔ معدے دی بیماری دی وجہ توں کجھ کھاندی پیندی وی نئیں پئی، گھٹ کھاندی پئی اے۔ کل وی رات نوں وی میں اٹھ کے 11 وجے میں لیٹ گیا، فیر اٹھ کے لے گیا ایہنوں۔ معدے دی تکلیف ہون ڈئی، درد ہون ڈئی۔ اور اک دن میں ناروا گیا سی تے ڈاکٹر نئیں ملی ہیگی، لیڈی ڈاکٹر۔ ہن فیر میرا ذہن اے کہ اوہ جانے آں۔ اوہ دن کی دن سی بھلا؟ پرسوں دن نوں پتہ نئیں کی سی۔ نئیں نئیں، پر دو تن دن ہو گئے نیں گئے نیں، پرسوں چوتھ دی گل اے۔ ہاں، پرسوں چوتھ۔ تے اوہ دن میں نال کوئی دن سی، اتوار سی، تاں نئیں آئی دی۔ تے ہن فیر جاواں گا لے کے۔ اتوار سی، تاں نئیں آئی دی، تے ہن فیر جاواں گا لے کے میں ناروال یا سیالکوٹ دا کرنے آں رخ کوئی۔ آہو، میں کہنی آں، چلو جے ناروال نئیں تے سیالکوٹ ای چلیے، اک دیہاڑی دیہاڑی ہو کے آئیے، کر کے آئیے کچھ، ڈاکٹراں کول چیک کروا۔ ماشاءاللہ جی، مٹھیاں روٹیاں بندیاں پئیاں نیں۔ ہاں جی۔ ہائے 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 ہائے، کمیل، مٹھے کھا کھا کے تے تیرے فیر کی کہواں ہن میں رات نوں فیر۔ آہو، مٹھا کھا کے۔ کیڑے بولن گے فیر۔ آہو، کیڑے لڑن ڈئے ہوندے نیں۔ آہو۔ کیڑے لڑن ڈئے ہوندے نیں واقعی۔ اوہناں نے کیڑیاں دی دوائی لے کے آنا سی، اوہ نئیں لے کے آئے۔ آہ لو جی پرونٹھا جو، اچھا وی چینی جمع کر کے تے پرونٹھا جوڑ کے، میں کہندا اکو ای پیرے نال اوہدے چینی پا کے مروڑنا ہوندا اے۔ کم نئیں، اوہ ایہناں نوں بس مٹھیاں روٹیاں، اوہ سکولوں آئے آ نا۔ آہو۔ تے میں اگے سارا دن میرا کم نئیں مکدا۔ تے سکولوں آئے آ، ماما ہن ایہہ فرمائش پا تی اے، مٹھی روٹی بنا دیو سانوں۔ لو جی، تے اوہ سکولوں آئے 2:30 وجے، 2:45 وجے، 3:15 وجے سکولوں اپنا لئی آ چینی والی روٹی بندی پئی اے۔ تے میں کہاں نا، میں کہیا مینوں کوئی بنا کے دے، فیر مینوں کہندے میں نئیں ٹھیک، میں نئیں، میں جے واقعی ٹھیک نئیں ہیگی۔ ساڈی لڑائی، ایہی گل دی لڑائی لگی رہندی اے۔ باقی، تہانوں کیوں نئیں بنا کے دیندی؟ تہانوں وی میں بنا کے دیندی آں، سب توں پہلے تہانوں وی دیندی۔ تے مٹھیاں روٹیاں بنانیاں ساریاں، اک دو نال بنا کے دے، باقی رہن دے۔ مٹھا چھوٹے وی نال ہے نا۔ چھوٹے نوں مٹھا کھوا، اوہ مٹھا لا دے۔ میرا ای اے۔ سارے جنے پانی پیو، فیر ای پتہ دساں گی نا میں تہانوں۔ ہاں جی۔ پانی پینا نئیں تے پراٹھے کہنا دئی جاؤ پکا پکا کے سانوں۔ ہائے نئیں بنی، میں جیہڑیاں چھابیاں تسیں اگے کھڑیاں کر لئیاں نیں۔ ایہناں دوواں چوں کسے دا نئیں اے۔ میں نئیں، میرا۔ تے صاف کر۔ میں منگنا کیا اے؟ نہ زحمت نہ کما۔ ایہہ چھابی میری اے۔ او میری آ، ایہہ تیری جو توں لائی۔ نہ جا کرو، جا لو ہور۔ میں اوہ چھابیاں کنیاں کٹھیاں لائی اے۔ آہو۔ اوہ چینی وچ پگھل گئی ہونی آ، پھل گئی۔ آہو، تے روٹی وی چمٹے نال، چمٹا پھل صحیح گیا۔ روٹی ہوئے تے فیر پھلدی اے نا۔ چمٹا کسے دے گھر گیا اے۔ لو جی۔ ساڈے گھر نئیں چمٹا۔ تے اوہ دے کے نئیں گئے واپسی والے ساڈا؟ دے کے نئیں گئے۔ ابو فرحان نوں کہو کم کراں۔ آہ تے اک اک بڑی اے نا سر۔ ایہہ ایتھے ای رکھ۔ وڈی روٹی۔ روٹی نہیں بنانی ہوندی میں؟ چینی وی پانی آ، روٹی وی اے، سارا کچھ اے۔ پتہ نہیں کس طرح دے او تسیں انسان۔ مما، دو روٹیاں دو۔ اوئے یو، مجھے بھی اک دو روٹیاں دو۔ اوئے۔ دو روٹیاں۔ ہرمن، تین چار کھانیاں کہ؟ انیاں بڑیاں کھانیاں آ۔ اچھا، کہاں سے آ رہی ہو؟ بس۔ اچھا۔ آٹا من۔ جلے ہلے ساڈے نیانے آ۔ ہاں۔ ایہہ ویڈیو چ چنگا۔ نہ، میری ہرمن نہ مارو، کیوں ماری چنڈ؟ لو جی، ہرمن دے چنڈ کھا لیو۔ نہ، میرا پتر، میرا بیبا پتر۔ ہاں۔ چپ، چپ، چپ۔ اے میرے بیبے پتر نوں چنڈ پے گئی اے۔ ہاں، ہرمن نوں نہ ماریا کرو۔ ایہہ گندے کم کردی اے، کیوں لایا ایہناں نال؟ نہیں، بی بی میری گندی نہیں ہونا۔ بس، چپ، چپ، چپ۔ آٹے نوں ہتھ لا دتا اے ایہنے۔ ایہہ جی دے۔ بلے بلے، کیا بات اے۔ او کی گل اے، جیہڑا آہندا روٹی دیو، روٹی دیو، بھکھ بہتی لگ گئی اے تہانوں، ہاں؟ سارے آہندے جیویں کنے، ہاں جی، کھادی نہیں روٹی ایہناں نے۔ اگے ہن نہیں بھکھ لگ گئی آہندے۔ ہیں؟ پہلے نہیں کھادی تسیں؟ سکولوں آ کے وی کھادی؟ پہلے ادھی ادھی کھادی۔ پہلے ادھی ادھی کھادی؟ ہاں۔ چلو ادھی ادھی ہن کھا لو، ایہہ پوری، ایہہ اک ہو جائے پوری۔ بالکل نہیں ایڈی چھیتی پکنی، ہن شام نوں نہیں پکدی۔ آہ لو جی، ایدھروں منجے تے بہہ گئے نیں تے ہو رہیا جی دوپہر دا لنگر پاک۔ میں نا مٹھا واہوا ای لگدا پا لیا۔ ہاں؟ ایہہ سکولوں دوپہر نوں، ہن سکولوں آئے نیں تے ہن ساڈا دوپہر دا ایہہ بچیاں دا کوئی ایہہ روٹین دا سین ہیگا۔ ہن ایہناں نے جانا ٹیوشن، ٹیوشن توں آن کے 5 وجے فیر آ کے فیر روٹی۔ بس ایہہ کھان پین دا ای نظام رہندا اے۔ رونق ایہی رہندی لگی دی تے ایہہ روٹین ساڈی رہندی اے، جیہڑی اسیں روزانہ تہانوں نہیں دس سکے، نہیں شیئر کر سکے۔ ابھی حرم دیکھ رہی ہے، ابھی حرم کیا دیکھ رہی ہے؟ اوہ حرم نوں دے دے کے ڈاڈا غصہ چڑھ لیا، اوہنوں نہیں نا ملدی پئی۔ ہاں جی۔ اوہ چھابی کھان لگی، ہاں، یو، وہ چھابی کھان لگی وچاری۔ بھکھی۔ میں آکھیا بچیاں نے ڈاڈا کھان لئی، ہن توں وی پکا لینی۔ ایہنے کھا لئی۔ پر توں بھلکے کھانی نہیں نا ہیگی نالے۔ نالے میں کھانی نہیں اے ویسے، تے میں آلے برابر ای دتی اے، مینوں بلکی ماما چیک کر لو تسیں وی۔ ہاں، مٹھی مٹھی اے۔ یار، مٹھی مٹھی لگدی اے نی؟ ہاں جی۔ تے مٹھی ہے ای بنائی اے، مٹھی تے مٹھی لگنی اے۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ چٹے کرو، دھوندے آ تے۔ ہاں۔ ٹیوشن جانا نا، فیر اوہ کہندے بئی آسمہ ہنے آئے آں تے روٹی کھادی، ٹیوشن the time ہو گیا، پر چلو کوئی نہیں، چنگا نہیں سگوں آ رہے لگے نیں۔ ہیں؟ ایتھے گلی چ وی لانبے، آہ ہو گیا تے اوہ ہو گیا تے پھردے تے فیر وارہ گردی۔ آہو۔ چھٹیاں پئیاں، ایہہ بتھیرا پھر لیا۔ آہو۔ اوہ ویسے بچے کہندے سانوں کھیڈن the time نہیں لگدا۔ چنگا ہو گیا۔ میں صحیح اے نا۔ ہاں۔ بچے آئے سکولوں، بچیاں نوں دوپہر دا جی روٹی بنا کے دتی اے، مٹھی روٹی بچے کھا کے گئے نیں تے برتن وی تھوڑے ہوئے سی، اوہ وی دھوتے نیں۔ تے ایہہ کہ جھاڑو وی مار رہی آں، ایہہ کہ دو تن دفعہ ایسے صبح دا میں جھاڑو مار چھڑیا۔ بچے آئے نیں، کوئی چیز کھادی اے، کدی کوئی چیز، بچے کھلارا پا دیندے۔ ایہہ فیر میں جھاڑو مار رہی آں۔ گل کراں کراں۔ کمرے ہون نا دو، میں کہہ رہی آں، میں کہیا کمرے دو ہون تے فیر وی کھلارا مک جاندا اے۔ اک کمرا آ، بچے آندے نیں، ایتھے ای بہندے نیں، ایتھے ای کھاندے پیندے نیں، ایتھے ای گند پے جاندا۔ فیر میں چادر جھاڑا لا پینی آں تھوڑی دیر بعد، بیڈ دی چادر فیر تھوڑی دیر ہوندا، فیر جھاڑا لا پینی آں۔ ہاں، کدھر آ گئی اے؟ پڑھ کے آ گئے ایڈمیشن، ایڈی جلدی کم مکا لو۔ کدھروں چھٹی کرا دتی اے تینوں؟ کیوں؟ کیا کہتی ہے آپی؟ ہاں، ایدھر کھلو کے گل کر۔ کی؟ میم کہندی چھٹی کر لو۔ میم کہندی چھٹی کر لو، تیری چھٹی کرانی اے ایہنے، ویکھیں۔ ہاں؟ میں پتہ نئیں کیوں آئی اے ایڈی جلدی، ہلے تنگ کردی آ بچیاں نوں۔ تے اوہ ٹیچر ایہناں دی کہندی آ، "جاؤ تسیں چھٹی کرو فیر۔" تسیں چھٹی کرو۔ ہاں جی، وج گیا جھاڑو؟ ہاں جی، جھاڑو وج گیا۔ تائیں خوش ہو رہی ہن۔ اوہ تے میں ہی مارنا سی، میں خوش کاہدا ہونا سی، میں ہی مارنی آ، بھاویں میں لیٹ ہوواں، بھاویں میں ٹھیک ہوواں، بھاویں نہ ہوواں، اوہ تے میں ہی کرنا ہوندا اے۔ ہن کی پکاتو؟ مینوں کی پتہ کی پکاتو، کی کھاتو، کی پکاتو، کی کھاتو۔ آ نئیں، ہن جدوں میں رولا پانا ہانڈی دا، تے ہن فیر گرم ہے نا میرا۔ گرم نئیں ہوئی نا، میں تہانوں خود پچھنی پئی آں، کی پکانا آ، کی کھانا آ۔ دسو جو وی پکانا اے، میں کر داں گی۔ پکانا کی اے، میں ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے بھین بھائیاں نوں چلو شیئر کردے آں اپنا کھانا پکانا تاں نا الگ بنائی دا، کھائی دا، بس میں ہی نئیں ہوندا ایتھے۔ میں تے کہندی آں بھئی شام نوں تسیں روز ہی جو وی میں پکانی آں نا، اوہ اپنے بھین بھائیاں نال شیئر کریا کرو۔ تے میں وی ایہی چاہندی آں کہ اسیں روز کوئی نہ کوئی ویڈیو بنا کے لائیا کریے۔ تے ایہہ مصطفیٰ وچارے کم تے چل جاندے نیں، موبائل ایہناں کول ہوندا اے، میں وی کم لگی ہونی آں گھر۔ کل اسیں کوئی ہور وی ریسپی بنائی سی، پتہ نئیں آلوآں والے پراٹھے بنائے سی، پرسوں کڑھی پکوڑا وی بنایا سی۔ تے مصطفیٰ گھر نئیں ہوندے ولاگ بنان واسطے۔ کڑھی پکوڑا بنایا سی، ہور وی۔ ساڈا شیئر کرن دا مطلب ایہہ ہوندا کہ بھین بھائی ساڈے نال جڑے ہوئے نیں بڑے دیر دے۔ اور فیملی طرح ہو گئے نیں، یوٹیوب فیملی ساڈی، اور ساڈے اپنے ہی لگدے نیں۔ سانوں جنا اسیں ولاگ نئیں لایا 4-5-7 دن، 5-7 دن اتے ہی ہو گیا، بلکہ 10 دن، 12 دن ہو گئے نیں۔ تے اوہ جناب سانوں وی بڑی بے چینی جیہی، یار ساڈے نال جڑے ہوئے نیں، سانوں روٹین نال ویکھن والے بھین بھائی اڈیکدے نیں تے اسیں ولاگ لائیے، ساڈا وی اے، اور جیہڑے بھین بھائی جیہڑے ویکھدے نیں، اوہ وی سانوں اپنی فیملی طرح سمجھدے نیں۔ اور ساڈا ولاگ نہ ویکھن تے جناب اوہناں نوں وی ہوندا کہ پتہ نئیں کی گل اے۔ تے اس کر کے اسیں کہندے پئے کہ جو گھر ساڈے ہوندا اے، کوئی کی پکا رہے، کی کھا رہے، کی، ہیں۔ کئی بھین بھائی ساڈے نال بڑا پیار کردے کہ بچیاں نوں کی کھوا رہے نیں۔ مینوں کیوں میسج آندے نیں، مینوں پتہ اے۔ تے اس کر کے اسیں کہندے پئے کہ عاصمہ کہندی پئی کہ چلو جو بنانے آں، اوہ دسیا کریے۔ ایہی اپنی روٹین ہوندی اے۔ ہور اسیں کیہڑا اپنے ایتھے بڑا کوئی اوہ اداکار آں یا اپنی کوئی اداکاری وکھانی اے۔ موبائل کوشش کرنا کہ، دعا کرو کسے پاسے ہور ہو جائے، انتظام ہو جائے، موبائل ہور لے کے تینوں میں دے داں۔ کول نئیں نا ہوندا کیمرہ، تے فیر اس کر کے نا اوہ دس نئیں سکدی۔ میں باہر اندر رہنا ہوندا۔ جے اگر میں گھر رہیا تے میں ٹھیک نئیں رہیا، کھانسی بہت زیادہ سی، نئیں ولاگ بنان نوں دل کردا۔ دماغی طور تے وی اپسیٹ رہے آں، بچیاں دیاں فیساں تے بچیاں دے خرچے تے بیگ ہے نئیں تے ایہہ ہے نئیں تے اوہ ہے نئیں تے اوہ فیر بس ایہی اپسیٹ رہندا سی یار، کی بندہ کرے، رہن دیو، چینل چلیا ہی نئیں، فلان نئیں، ڈھینگ اے، اس طرح کر کے وی کوئی ذہن چ گلاں آندیاں، فیر وی دل پھکا پے جاندا، فیر میں کی بنانا۔ چینل دی وی اس طرح اے کہ پریشانی جیہی رہندی اے کہ چینل چلدا نئیں پیا، محنت تے کرنے تے کی بنائیے، کی کریے، رہن دئیے۔ تے میں بھائی بس اس طرح ہی اے ساڈی دعا، بس دعاواں کرسیو۔ چلو، کرنے آں جو وی کرنے آں، اج وی جو وی کرنا اے اوہ تہانوں نئیں دساں گے انشاءاللہ۔ کل کوئی نالے 5 شعبان ہیگی آ، تے کل دا دن جیہڑا نا کوئی، نالے ساڈی اک سسٹر اے، حمیرا باجی، اوہناں نے وی کہیا دا، کوئی کراں گے، ریسپی کوئی بناواں گے تے دساں گے۔